دعوت خطاب دیماندہ نفیس الذاکرین قاری القصائد جناب فضل عباس بخشی صاحب، اور انہوں تو بعد ذاکر آل محمد جناب غلام مرتضیٰ کمبر آف شیخو پورہ، اور انہوں تو بعد شاعر اہل بیت جناب شوکت رضا شوکت آف ملتان، اور آخت اسبار صابر بہل شبیہ ذوالجنادی برآمدی کروانی کے شہنشاہ معظم حجت خدا بقیت اللہ عین اللہ وجہ اللہ حسن اللہ صفی اللہ قلب اللہ وارث اللہ رحمان اللہ رحیم اللہ عظیم اللہ کریم اللہ حی اللہ قیوم اللہ حقیقی آیت اللہ حقیقی آیت العظمیٰ مجتہد اکبر مجتہد اعظم مالک کل وارث توحید وارث سار اللہ وارث آل اللہ منتقم کائنات ولی الحاضرین ولی المظلومین ولی العالمین سائر البائر مولا صاحب العصر والزمان شہنشادی آمد و سلامتی اور حکومت الہیہ دے جلد قیام واسطے باواز بلند صلوات تلاوت فرما۔ کوشش کرو سارے صلوات تلاوت فرما لو۔ میرے مولا عزاداران دا ٹورایا قبول ہوئے، جڑیاں دعاواں دلائیں چ رکھی بیٹھے ہو ملکہ عالمین قبول فرماویں، جڑیاں بلی بیٹھے ہو او بھی قبول ہو جاویں۔ کریم اللہ او ویلا جلدی آوے جدو حسین دا ویڑا آباد ہو جاوے۔ آمین دا تعلق ہے دعا دی مستجابی نال شالا حسین سردار وصفوں میں۔ میرے مولا ویسا شیعہ بنا دے جیسا زمانے دے امام چاندین۔ نعرہ تکبیر، جیڑا وڈا اللہ اتنا اچھا بولو، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی مدد والنعرہ حیدری۔ صلوات مالک کریم دی عزت تل۔ اجازت ذکر پاک تلاوت فرماوی ہے۔ تقریباً واوی دیر ہو گئی ہے ممبر تے بیٹھے ہاں۔ میری طبیعت کوئی انج دی من گرمی دوجیاں بندیاں تو بالی لگ دی ہے، اسی وجہ تو میں نہ کدی ذاکران دے بھی جلسیاں تے نہیں جاندہ، اس کو بہنا بڑا پیندہ ہے۔ بابا دیر بعد اتنا بیٹھا، بابا ریاض شاہ جی آئے تھے، میں پڑھنا ہے تو بسم اللہ سید آدین بھائی یاسر باندے انتبانیہ دی طرفوں زید ہو گئی۔ برحال مسئلہ کوئی نہیں، اجازت دے وہ تے چھویں امام دا ایک فرمان پڑھا۔ میرے مولا تے کسے بندے سوال کیتا، مولا فرماؤ منظور اور مقبول محفل دی مجلس دی سب تو وڈی نشانی کیڑی ہے؟
میرے امام نے فرمایا پڑھن والا کچھ دے جائے سنن والا کچھ لے جائے. غور ہے میری گزارش تے. جنی کہ واہ واہ پئی ہوندی ہن تک میں وہ ویکھی بیٹھا. واہ رہی شاہ جی ذاکر پیٹ پیٹ پہ ٹردے نے بولو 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 نہیں دل لے بول نہیں دل تے نہ بول جنہ عشق حسین دے تو وہ نہیں بولنا ہے. توجہ ہے سرداروں. میں کیا کیا کہ امام کیڑی مجلس چاندے پڑھن والا کچھ ذرا بولو. اچھا میں تو انہوں ایڈی تکلیف نہیں دینی کہ اٹھ کے کھلو جو نہیں بہ کے سنو ہوں ہاں کرو بس. وہ جی میں گل کوئی کردہ ہوئے نا بندہ تے چاچا جی اگلا بندہ ہوں ہاں کردہ رہے تے گل کرنے والا بندہ مطمئن ہوندہ ہے کہ میری گل پہنچ رہی ہے. توجہ ہے. جس سردار دی فقہ ساڑھے تے رائے جے ساڑھے تے واجب بزرگو اس کریم دے کلو کسے بندے سوال کیتا مولا فرماؤ منظور اور مقبول محفل دی مجلس دی سب تو وڈی نشانی کیڑی ہے. امام کیا فرمایا پڑھن والا کچھ ذرا بولو دے جائے سنن والا کچھ لے جائے. صبح تو لے کے ہون تک ذاکر ڈھیر پڑھ گئے نے بڑے علامہ بھی پڑھ گئے نے. میں کسی عزادار نو آکھاں اٹھ کے فلانے ذاکر دا فلانا شعر سنا تو وہ آکھے ذاکر جی وہ تے نہیں آندا. ہو رہا ہے میری گزارش تے. یہ دا مطلب ہے کہ اجے تک اس بندے تک مالک دی گل نہیں پہنچی. امام کیڑی مجلس چاندے نے پڑھنا والا کچھ سننا والا کچھ. اسی ریت کے سردار دیاں بولو میں انجی پڑھنا تسی بھی انجی بولی جاؤ کہندی ریت اسی جڑے نہیں پہ بولیں دے مولا دی ریت نہیں. امام دا فرمان پڑھا تھوڑے بند بولے نا. میرے مولا فرماندے نے کہ تمہارا دوست وہ ہے جسے دیکھ کر تمہیں ہم یاد آئیں. میرے سردار راضی ہو جاؤں کو دو چار فرمان میں مولا دے پڑھ لواں تے پھر اگے گل ٹورنے. تمہارا دوست وہ ہے جسے دیکھ کر تمہیں بولو نہیں سارے نہیں بولے جسے دیکھ کر تمہیں ہم یاد آئیں. کالا کپڑا ہوئے نا بعض بندیاں دے خلیے حالات ایسے ہوندے نہ چاندے ہویا میں بندے سٹاپ تے پوچھ لیندے نے شیعہ تے نہیں. غور ہے نا سرداروں. تو شیعہ دے وچ بندے دی طبیعت گفتگو حالات لباس سادگی ایسی ہونی چاہیے کہ شیعہ ایک گل کرن تے مجبور ہو جاویں کہ لگدا اس بندے دا بارویں نال کوئی بڑا ہی چوکھا تعلق ہے. توجہ ہے سرداروں. صبح تو لے کے ہون تک ذکر جاری ہو ساری ہے اور واجب الاحترام سادات عظام دا حکم وعدہ وفا ہو گیا. میں سچی گل لے ایک جگہ تے تڈے تو ممبر تے میں چاچا کدی نہیں جھوٹ بولیا. ایک تڈے تو جا کے مجلس بھی پڑھنی ہے بابا جی نیاز بھی لینی ہے تے ایک تڈے تے صرف مجلس پڑھنی ہے برکی جا کے. تو برحال چلو جی میں میرے کریم نو منظور سی. بڑا قریب ہے کہ حسین وسن آلے نے. آزاداری کیوں برپا کیتی جاندی ہے؟ آخر اتنا خرچ ہویا ہے صفاں وچ گیاں تمبو ٹینٹ سپیکر لگ گئے اندر مخلوق لنگر پہ کر دی فری اچ ہو گیا ہے. بولو نہیں پیسے لگے نے نا تے اے لان دا کوئی مقصد تے ہے. حسین دی قسم یہ کوئی تہوار نہیں جڑا سی منا رہے ہیں کہ محرم میں ساڑی عادت ہے کوئی تہوار ہے جڑا بار بار آندہ ہے. اسی تے چاہنے ہیں کہ شاءاللہ اگلا سا نہ آوے تے امام آ جاوے نا. کوئی ساڑی عادت نہیں ہے کہ اسی یہ پکی نہیں عزاداری رکھی یا کالے لباس پائے نے. یقین منو ایک دن حسین وسنا بھی تا ہے نا. اجازت دے وہ تو امام دا حکم سناوا. میرے مالک فرماندے نے کسے زمانے دی وی حجت ہووے میاں جی کسے
زمانے دی بھی چاہے مولا علی ہوئے یا امام حسن عسکری ہوئے یا صادق امام ہوئے یا جعفر یا باقر یا کاظم یا تقی یا نقی یا امام رضا بادشاہ جیڑی ذات بھی ہوئے 17 بندے اگر زمانے دے امام نو او لب جاویں نا جڑے امام دے مزاج تے اترن تے امام تے قیام واجب ہو جاتا ہے۔ اچھا جدو میں داد لینی ہوئی ادو میں تھوڑا دس دواں گا حسین دی عزت دا واسطہ جے بس ہاں کریا جے کہ میں مطمئن ہواں گل پہنچ رہی ہے، داد دی بالکل طلب دی، نہ کوئی داد دے وے نہ کوئی نعرہ مارے، بس گل سمجھو چونکہ امام چاندے نے پڑھنا لا کچھ سننا لا کچھ لے جاوے۔ اچھا صبح تو لے کے ہن تک ذاکر پڑھن تے بعد از کربلا اج تک اج دے آخری ساہ تک پہ پڑھ دینے، ذاکرہ نیاز دین دے ہو یا نہیں؟ جڑے چوپے لگدا نہیں دین دے دین دے نے سارے ہی دین دے نے۔ لنگر علیحدہ دیتا جاندہ یا نہیں؟ گڈی دا دروازہ بڑے بڑے سردار جا کے کھول دینے امام حسین دے ذاکر دا، ایسا ہی ہے جی۔ لنگر بھی علیحدہ، نیاز جیڑی آکھ دوے ہوئی ہے، لنگر جیڑا آکھ دوے ہوئی ہے، سب تو علیحدہ تے پروٹوکول نال دینا، بلکہ انہوں پوچھنا ہے جی تسی کی پسند فرماؤ گے وہی شے دینی ہے۔ توجہ نہیں کیتی اینا کچھ کر کے بھی ہونے ساڈے زمانے دا امام آ جاوے تے بالا نو پتہ ہی نہ ہوئے اسی کرنا کی ہے۔ صبح تو مجلس شروع ہوئے ہون تک مجلس جاری ہو ساری ہے۔ کوئی بندہ پنڈال دے وچوں ایسا ہے جڑا اٹھ کے آکھے کہ فلاں ذاکر کولو میں امام زمانہ تے اینیاں گلاں سنیاں، انہیں فرمان سنے، انہیں استفادہ حاصل کیتا ہے، یا فلاں ذاکر دس کے گیا ہے کہ فلانا کام کرو تھوڑا امام آ جاوے گا۔ بولو میرا خیال ہے میں گل سخت کر رہے ہیں، نہیں تھوڑی جی ہوں ہاں کرے آجے۔ یقین منو مولا حسین بادشاہ گوائن اے ذکر سادات و زام نے، فقراء نے، علماء نے، فضلاء نے، ذاکرین نے رل کے، میرے بزرگ تائید فرماویا جے، رل کے اے ازاداری کرواون دا مقصد ایسی، اوے چھوٹے نہ کرو بیٹا، رل کے ازاداری کرواون دا بجن مقصد ایسی کہ جدو ذاکر مصائب پڑے نا کہ غازی دی بہن سی تے شام آ گئی تے ازاداراں دے دلے چک انتقام دی سید اگ اٹھے اور او جذباتی ہو کر بزرگاں کلو، علماء کلو، ذاکرین کلو پوچھن کہ اسی کی کریے کہ وہ بدلہ ہو سکے۔ کوئی ہے میری گزارش تے توجہ؟ صبح تو داد ہی دے رہے ہیں، نعرے بھی مار رہے ہیں، ککھ نہیں ہویا، امام پھر خون ہی رو رہے ہیں۔ ہاں تو میں بھی انج ٹوٹ جاواں گا، فکر نہیں، روٹی دا وارث میرا سردار ہے۔ توجہ ہے جی؟ تو واجب ہے ہر بندے تے۔ میں بڑی ایک چھوٹی جی مثال دینا، میرے بزرگوں میں گل ٹھیک کر رہا، ایک چھوٹی جی گل کرنا۔ ایک گھر دے وچ بندہ سی ایم پی اے دی کرسی تے، وہ منسوخ ہو گیا، کرسی تو لتھ گیا ہے، ہن اگوں آنا ہے او دے پتر نے، ایم پی اے دے منڈے نے آنا ہے تے الیکشن بھی ہونا ہے ایم پی اے دا، اشتہار او دے ابے دا لانا چاہیے یا منڈے دا؟ ذرا بولو، منڈے دا۔ تے جے ابے دا اشتہار لاؤ ابا راضی ہوئے گا؟ چاچا او دا، تایا، ماما، نانا، پھپھڑ، دادا، دادی، گھر والے ناراض ہون گے نا۔ او سارا کار کدا چاہتا اشتہار لگے؟ جس پتر نے ہون کرسی تے آنا ہے، شیعہ حسین دی عزت دی قسم ہے، جیڑا تے شیعہ ہے او دے تے واجب ہے کہ او تذکرہ صرف 12ویں دا کرے، کیونکہ ہون اس سردار نے کرسی تے آونا ہے۔ تھوڑیاں نسلیں آباد ہو جاویں۔ سردار مہربانی جی، بڑی مہربانی سردار، بڑی مہربانی۔ حیدری ہن کرسی تے کس آونا ہے؟ عالمی الیکشن جڑا ہونا ہے دجال دے نال، توجہ ہے جی؟ ہن حکومت الہیہ دی کرسی تے کنے آنا ہے؟ 12ویں، اللہ تھوڑی زندگی کرے، 12ویں امام نے آنا ہے، جدی 80 ریتاں انجی ہے جی،
लेकिन अजब यह है कि जिन्हें वोट देना है उन्हें सुबह तो लैके हुण तक मौला दे जलसे च ओदी गल ही नहीं की जिन्हें सीट ते आना है। सही है, तो मैं गल गलत करन दिया? कुर्सी ते किन्ने आना है जी? ते फिर जलसे दे विच हक किहदा ज्यादा है? हैं बोलो। वो तो गल्लां हैं जड़ियां गुजर गई थानू याद ही हैं। हुण हक उस ज़ात दा है जिस कुर्सी ते आना है। बड़ा फरमान मौला दा। मेरे मालिक फरमाते ने कि जो अपने ज़माने का इमाम का तज़किरा नहीं करता उसका रिज़्क ही हलाल नहीं होता। तवज्जो है सरदारों? बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी। मैं पहले इल्तमास की थी, मैनू फिक्र नहीं, मैं एडा कोई जियाला जाकरम कि मैं 5-5 7-7 कसीदे पढ़ जाने वाला जाकिरा, लंबा लंबा मुसाहिब पढ़ जाने वाला, बल्कि मैं मुहर्रम में 2-2 2.5 घंटे मजलिस पढ़ी है। लेकिन नहीं, पता नहीं लगा, जदों बड़ी देर बाद समझ आई है कि फजल अब्बास इन्ना तू पढ़ लिया तो इमाम दा काम तो कोई भी नहीं कीता ही। तवज्जो है? एक दिन ते हुसैन वसना है ना सरदारो, ते वोट किन्ना देने ने? इमाम दा लश्कर किन्ना बनना है? असी बनना है ना, बोलो तो सही, असी बनना है। ते असी इन्ने गफलत दे रोड ते इन्ना दूर टुर गए हैं, इन्ना गोताजन हो गए हैं गफलत दे समंदर च। असी कदी किसी जाकर नूं आख्या ही नहीं, किसी आलिम नूं आख्या ही नहीं कि किबला साडे बच्चियां नूं ये दस के जाओ कि तुसी केड़ा काम करो ते तुहाडा इमाम राजी होवेगा। बाबा जी मैं ठीक आख रहा, तुसी मेरी तायद करदे हो? मौला तुहानू सलामत रखे। 10 साल दा बच्चा बंदे दा गवाच जावे ना, किन्ने साल दा? 10 साल दा। ते जिदा गवाच जावे बजुर्गों, ओनू घर च जदों नहीं नज़र आंदा बीवी नू पुछदा है, वो आंदी इत्थे ही सी, नहीं घंटा गुजर जाता है तो मुहल्ले चों पुछना शुरू हो जाता है। मुहल्ले चों ना लभे तो मसीते जाके ऐलान करवांदा है, मसीते ऐलान करवा के भी जदों ना लभे वो केवल ते ऐड चलवा देंदा है। इंज ही है, बोलो। जदों इलाके च ना लभे रिश्तेदारां नूं फोन करता है, फिर आखिर वो सोशल मीडिया ते चला देंदा उहदी तस्वीर, फिर मुल्की लैवल ते दरखास्तां दे देंदा है। पुत्तर अगर गवाच जावे ते हैं ते 10 दिन बाद ना, महीने बाद कोई नवा बेली उन्होंने मिले तो उन्होंने पूछता हो की बनया तेनू, शक्ल तेरी सुक गई है, दाढ़ी तेरी चिट्टी हो गई है, की बनया ही, बीमार है? वादा नहीं। की बनया ही? वादा 10 साल दा मेरा पुत्र सी, पूरा महीना हो गया अज नहीं पिया लभदा। तवज्जो है जी? पूरा महीना हो गया है नहीं पिया लभदा। तो फिर सानू सोचना चाहिए, अगर 10 साल के बच्चे वास्ते बंदे का ये हुलिया हो जाए तो इमाम वास्ते दा मतलब है कभी असी बच्चे जिन्ना भी गमगीन नहीं होए। इमाम फरमाते ने कि तो की पाक मालिक फरमाते ने, मैं चाहता हूँ कि मैं आऊँ, मैं चाहता हूँ मैं तुमसे बातें करूँ, मैं तुमसे सरगोशियाँ करूँ, तुम नहीं चाहते कि मैं आऊँ। इमाम दा फरमान पढ़ा दे वो इजाजत है, थोड़े बंदे बिस्मिल्लाह के है। मेरे मालिक दा फरमान है, हाँ बेटा बड़े आराम नाल यार, मेहरबानी है तुहाडी। मेरे मौला दा फरमान है, जिसका बिदा पर यकीन नहीं वो हमारा शिया ही नहीं। बिदा क्या है? बाबा रईस शाह जी तुसा सुनी बैठे हो, 4 अज़ादार नाल रल जावें, ए प्लेट दे विचों रोशनी निकल सकती है हुणे? बोलो। यानी कोई अलामत होल्डर, तार, करंट वगैरह वगैरह इनू देना पेगा तो फिर ये चों कोई होल्डर ना लगे, तार ना, यानी कोई निशानी बत्ती दी ना होवे, ये चो लाइट निकल आवे तो इनू बिदा आखदे ने। तवज्जो है? यानी कोई निशानी भी जाहिर ना होवे, हुणे मौला आ जावे, इनू बिदा आखदे ने। ते मालिक फरमाते ने, जिसका बिदा पर यकीन नहीं वो हमारा शिया ही नहीं।
جس کا بدع پر یقین نہیں وہ ہمارا بولو شیعہ ہی نہیں. تے پھر کی تیاری ہے ساڈی؟ امام اگر ہونے آ جان تے کیا ایتھوں تابوت چک کے باہر پتو کیو نرسری دے کول چلے جاواں گے؟ بولو نہیں جا سکتے. پرمٹ نہیں ہے، لائسنس نہیں ہے. انجی ہے جی. تے پھر اپنے اپنے گھر بہ کے سوچو شیو جس امام دیا لوگ جنازہ نہیں لنگن دیندے اس امام نو لنگن دین گے. ذکر اج کرانا سوکھا ہے؟ بولو بڑا اوکھا ہے نا. تے ذکر اس ذات دا ہے جیڑی غیبت وچ ہے، جیڑی غیبت دے وچ ہے، اس ذات دا ذکر ہے. جدوں امام غیبت وچ انتے حالات ہیں، اگر وہ ظاہر ہو گیا تے پھر کیڑے حالات بن جان گے؟ توجہ ہے جی. ہن دے وہ اجازت تو امام دا حکم سناواں میرے مالک دی، بلکہ مشترکہ مستند روایت حدیث ہر سردار تو ہی نبیوں دے سردار تو لے کے امام حسن عسکری تک مولا فرماندے نے مر گیا وہ بندہ جاہلیت کی موت کہ جس نے اپنے وقت کے امام کی معرفت حاصل نہ کی. توجہ ہے جی. تو پھر جدو ممبر تے پیسے بھی دیتے گئے نے، ذاکر نو دعوت بھی دیتی گئی، اہتمام لنگر بھی ہو گیا، عزادار بھی آ گئے، تے ممبر تے آن والےاں نو جے انہوں نہیں پتہ لگن ڈیا تے تو آکھ دے کہ ذکر او کر جے دی وجہ تو نہ ملن دی، جڑا ذکر نہ ملن دی وجہ تو بندے جاہلیت دی موت پہ مردے نے. ایسا ہی ہے بزرگوں. بندہ ساری زندگی مولا ہونے آ جان، امام پوچھن ہاں بھئی شیو ماتم کیتا جے؟ جی مولا کیتا ہے. زنجیر چلایا جے؟ جی مولا چلایا ہے. صف بچھائی جے؟ جی مولا بچھائی ہے. لنگر کروایا جے؟ جی مولا کروایا ہے. لنگر کیتا جے؟ جی مولا کیتا ہے. اے لوگاں دی عزت کیتی جے؟ جی مولا بڑی کیتی ہے. ماتم مولا کیتا ہے. ٹینٹ لائے نے، سپیکر لائے نے، ذاکر بلائے نے، علامے بلائے نے. مالک اے سارا کچھ اسی تہاڈے واسطے کیتا ہے. 12واں مہدی پوچھے اچھا سارا کچھ میرے واسطے کیتا ہی، انج کر مینوں میری عزت تے کوئی 15 منٹ کوئی فرمان سنا. بندہ آکھے وہ تے نہیں آندے. غور ہے میری گزارش تے؟ بندہ کیا آکھے مولا ہوتے تے سوال تے مولا دا ہوئے گا نا کہ اینی زندگی تو مجلساں سن چھڑیاں نے، کروا بھی چھڑیاں، سارا کچھ کیتا ہی تے کیتا میرے آسے ہی، جی دے واسطے کیتا ہی، او دی عزت تے تینوں ایک لفظ نہیں آندا. کدی ابا مر جاوے تے اسی بلایا ذاکر رونا سے؟ بولو کدی نہیں بلایا. امام دا فرمان سناواں جے اجازت دے وہ تے. میرے مولا فرماندے نے تمہارے زمانے کا امام تمہارا سب سے شفیق باپ ہے. تے جے امام خون رو رہے نے ایدہ مطلب ہے کہ کدی اسی امام نو باپ سمجھے ہی نہیں. مولا تھوڑے آنسو قبول فرماویں. کدی اسی مولا نو بولو باپ بزرگو سمجھے ہی نہیں. ابا ہووے ہسپتال وچ تے بندہ سکون نہ بہ جاندے گھر. تے کدی سوچے ہے کہ 1250 سال تو امام خون پہ روندے نے. میں ایک التماس کیتی ہے، پتہ نہیں تسی میری تائید کر دے جے یا نہیں. جلسہ تے صبح تو لے کے ہن تک میٹنگ بڑھائی گئی ہے، جلسہ ہویا ہے اس وجہ تو کہ تذکرہ اس ذات دا ہوئے جڑا آل محمد دا پتر ہن خون رونڈے آئے، جنہیں آنا ہے تے کل آل محمد نے وسنا ہے. ایویں گل ہے یا نہیں؟ بھئی پاک خاندان کدے انتظارے چ رکے نے؟ بولو 12ویں امام دے. تے 12ویں امام دی اسی ریتاں فرمان پڑھوں. میرے مولا فرمان دے نے کہ اللہ جب کسی قوم پر عذاب نازل کرتا ہے نا تو اس قوم کے زمانے کے امام کو، حجت کو ان سے غائب کر دیتا ہے. کوفے والے کنے خط لکھے مولا نو؟ میں آنا پھر بھی کوئی خط ایسا ہو سی کوفے والے نے جڑا اپنے امام نو، میرے بزرگو اللہ جل کوفے والے آکھن دے سی، کوئی خط ایسا ہوئے گا کہ مسلم نو حسین بنا کے ٹوڑ دیتا مولا نے. اور اسی اینیاں مدتاں تو جناب دعا منگن ڈے ہیں، ماتم کرن ڈے ہیں، زنجیر چلان ڈے ہیں. مولا کیوں نہیں آ رہے؟
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਸਾਡੇ ਵਿੱਚ ਕੋਈ ਕਮੀ ਹੈ ਜ਼ਰੂਰ। मौला दा फरमान पढ़ा, इजाज़त दे। कुछ लोग आते ने मौला हम आपको मानते हैं। नहीं, मौला नू मनना बड़ी प्यारी बात है, लेकिन उस तो प्यारी बात है मौला दी मनना। गौर है मेरी गुजारिश ते। अज दी मजलिस च मैनू नहीं पता कौन की पढ़ गया है, बस जो मैं पिया पढ़दा मैं अपने दा जिम्मेदार हाँ। एक वादा करके जाओ इस अज़ा खाने च मजलिस च इमाम आंदे ने या नहीं? जिन्हां दा अकीदा एक बारी हाथ चाओ आंदे ने। इमाम दी मौजूदगी च वादा करो। मालिक फरमांदे ने कि हर रैयत साहिब ज़मान ते हर शिया ते वाजिब है कि वो 40 फरमान अपने ज़माने दे इमाम दे खुद याद करे ते अपनी बीवी नू याद करवावे। मौला दा हुक्म मनना चाहिए या नहीं? बेशक मनना चाहिए। अच्छा, अगो बीवी दा हक है, मेरिया मावां बहना पिया सुनदियां ने, बीवी दा हक है कि वो बच्चियां नू याद करवावे। ए जिहड़ी दाद है ना, मजमा खलो गया ते बह गया ते हाल हाल हो गई, इस काम खराब कर दिता है। यकीन मनो, जिस जाकर मस्कीन मेरे अर्गे नू दाद ना लभे उन्होंने अगली बारी सददा ही कोई नहीं। लेकिन इमाम दे सामने दाद पेश नहीं होनी। कितनी मार्फत इमाम दी वो पेश होना है। गौर है मेरी गुजारिश ते। कितनी एक बड़ा वड्डे आलिम सन, फकीर सैयद सन और बहुत बड़े आलम सन। मेरे घर तकरीबन उन्होंने दियां काफ़ी सारिया किताबां मौजूद हैं। आयतुल्ला सरकार जाफर साहब, उन्होंने दियां किताबां मौजूद हैं। बहुत बड़े आलिम सन। उन्होंने एक सील मुर्गा कच्छ च लाया अपने पिंड दे विच, जिथे वो रहायश सी उन्हां दी। सील मुर्गा चाचा जी कंड च ला के ना ते एक अहले सुन्नत सी उहदे नाल मुर्गा लड़ान चले गए। उन्हें बड़ी मेहनत की है इमाम ज़माना पाक ते। मुर्गा लड़ान चले गए। वो जनाब जेड़े कोल दोस्त सन, बजुर्ग सन, उन्होंने क्या आलमे दीन हो तुसी, फकीर हो, सैयद सरदार हो, ते तुसी ये मुर्गा उहदे नाल लड़ान जा रहे जे, वो जड़ा मुर्गेबाज है। ते सरकार ने, आलमे दीन ने फरमाया कि इस वजह तो कि साडे ते वाजिब है, असी मौला दा टुकर खाने आ, साडे ते वाजिब है कि अपने इलाके दे हर बंदे तक इमाम दा पैगाम पहुँचावीए। वो जड़ा मुर्गबाज है ना, वो सानू शिया समझ के साडे कोल आंदा ही नहीं है। इस वजह तो असी मुर्गा चुक लिया। साडी इज्जत तो ज़्यादा ज़रूरी 12वें दा पैगाम है। गौर है मेरी गुजारिश ते। अच्छा, की होया? उन्हें जनाब मुर्गा लै गए ते आलमे दीन दा जड़ा मुर्गा सी उन्हें पहला पैर मारिया तो शिकारी दा मुर्गा उत्थे ही डिग पिया। तो उस आलमे दीन की कीता, यार असी मुर्गे छड़ दिते ने लड़ाने, ए मुर्गा साडे को आखिरी बच्चा सी ते चंगा है, तू लिहाजा मुर्गियां दी कदर नू जानना है, ए मुर्गा तू रख ला, इहदी खिदमत करी, देखभाल करी ते लड़ा लड़ू लई। हुण उस अहले सुन्नत दे ज़हन विच ख्याल आया, यार मैं तो इन्हों बड़ा बुरा समझदा सी, एडा कीमती मुर्गा एवें जी गल तो मैनू दे के चले गए ने। वो मुहब्बत दे विच एक बारी फिर उन्होंने कोल आया, फिर आया, फिर आया। हुण वो बंदा बजुर्ग हो गया, लेकिन अज तक भी नमाज फजर तो बाद इमाम दे ज़हूर दी दुआ करता है। तवज्जो है जी? उस अलीयम वलीउल्लाह पढ़ दिया। तो इखलाकियात ज़रूरी है। ऐसा नहीं है किसी दे गल पै जाओ, सारे इमाम हुसैन दे चंगे लोग ने, लेकिन कोशिश करो। कितने फरमान मेरे मौला ने फरमाया याद करने ने, करने चाहिए या नहीं? आप याद करने ने ते अपनी, हैं जी, बीवी नू याद करवाने ने। मेरिया मावां बहना, जिथे 313 सिपाही जरनैल होने ना मेरे इमाम दे, रिवायात च मिलता है उत्थे उन्हां दे बराबर दियां, यानी औरत ना कसुतुल अकल है, लेकिन नहीं, बराबर दी अकल दियां, बराबर दियां आबिद, इबादत गुजार, शुजा, आलिम, फाजिल 50 औरतां भी उसन। मतां बीबियां ये समझन कि साडा जनाबे अली कोई हिस्सा नहीं है। नहीं, जिथे 313 ने ना, उत्थे 50 औरतां भी ने जड़ियां इमाम दे नौकरां दे बराबर हुसैन।
غور ہے میری گزارش تے ماما بہنا کو گزارش ہے تھانوں آلیہ پاک دی چادر دا واسطہ جے جدوں گھر وچ پتراں نوں اپنے شوہر نوں بھراواں نوں پانی دیو روٹی دیو رزق جڑی شے وی دیو امام زمانہ پاک تے صلوات پڑھ کے دیا کرو ہاں کیونکہ امام دے تذکرے دا رزق جدوں مرداں دے اندر جائے گا تے پھر امام دی نصرت دا جذبہ بھی پیدا ہو جائے گا غور ہے میری گزارش تے اج دی مجلس سے اتنا کافی ہے انشاءاللہ اگلا سا ہی نہ آوے تے میرا امام آ جاوے اگر میرے سردار دی مصلحت اے ہے نا کہ جے ظہور تاخیر ہے تو جدو موقع ملیا میں اودو ذکر پاک تلاوت کراں گا انشاءاللہ میرے بادشاہ نے چاہیا تو ہن تھوڑا جے اگر اگے آ جاؤ تو میں ایک قصیدہ پڑھ لواں جنہ کربلا جانا ہے وہ اگے آ جانا پکا جانا بھی تو پکا جانا ایتھے ہور اگے آ جا سو ایتھے کلالا اللہ زندگی کری مہربانی ہے جیڑی گل میں کیتی ہے ٹھیک کیتی یا غلط کیتی ہے ذرا سارے بولے جے میرا خیال نہیں ٹھیک کیتی حق کیتی ہے اچھا گل سنو اس گل دا بھی تانوں پتہ ہے مجلس دے اختتام تے ایک تبصرہ ہوندا ہے پنڈ دے خاص بندیاں دا اپنی اپنی بیٹھک وچ بیٹھ کے سرکار کہ کنے کیویں پڑھیا تے کنے کیویں پڑھیا جڑے ذاکر نوں داد نہ ملے انہوں اگلی واری نہ تے بانی بلاندا ہے ہو سکتا ہے موجودہ ہی نیاز پوری نہ لبے ایسا ہے یا نہیں ہے جو ہو جاندہ ہے چاچا جی یا نہیں ہو جاندہ تے بندے بھی مشورہ دیندے نے سگو بانی نو کو فلانا جڑا ذاکر سی نا وہ بخشی جیا جی اللہ لعنت کرے جڑا نیاز بار سٹ دے سہیں اے قرآن میرے سر تے ہے تے اباوا رئیس شاہ سید بیٹھا انہوں پوچھو میں مک کے آیا اور میرا سردار سارے ایک جیسے نہیں ہوندے لیکن تسی اپنے زمانے دے امام سے لوگاں نو اکٹھا کرنا ہے حسن عبدال دے میرے بزرگوں حسن عبدال دے ایک سید زادے نے بابا علمدار شاہ جی اور انہوں میں نو دکھ دے نال آکھیا انہوں آکھیا فضل عباس کسے نو منت کر کے زمانے دے امام دا پیغام سناؤ کسے نو غصے نال سناؤ کسے نو کچھ دے کے سناؤ کسے کو کچھ لے کے سناؤ لیکن امام دا پیغام ضرور پہنچاؤ دین آلے نیاز لین آلے نیاز لنگر کرنا لے ماتم کرنا لے ازاداری سارے جانے اپنے اپنے گھر بیٹھ کے سوچن او کیڑا طبقہ ہے جدی وجہ تو امام دی آنکھاں دا خون رک گیا ہے میں ہن ایک روایت پڑھی ہے میرے امام فرماندے کتاب دا نام ہے مصباح الشیعت مولا فرماندے نے اگر 17 بندے زمانے دے امام نو مخلص لب جاویں تے امام تے قیام واجب ہو جاندا ہے وگرنہ 9 لاکھ دے مقابلے چ حسین 72 لے کے آ گئے نہیں کی وجہ سی کہ حسین دے معیار دے لب گئے سن اسی کسے تے تنقید نہیں کرنی اسی گھر بہ کے آپ سوچنا ہے کہ میرے امام دا فائدہ کیویں ہو سکتا ہے میں سردار ٹھیک گل کر رہا میرے بزرگوں ٹھیک گل کر رہا کوئی پیسے لے کے بھی اگر تواڈے امام دے واسطے کچھ کردا ہے تے پیا کرے چنگی گل ہے بہتر نہیں کہ میرا گھر لٹ جاوے تے حسین وس پوے یہ کافی نہیں ہے میرا گھر کوئی مولا حسین تو زیادہ عزت دار ہے نہیں جدوں بھی مومن دعا کرے تے دعا یہ کرے مولا اگر میں تیرے ظہور تاخیرہ تے پہلے میری شارگ وٹ دے تو آباد ہو جا ہو رہا ہے میری گزارش تے تو ہونی اجازت دے وہ میں قصیدہ تلاوت کر لواں کنے فرمان مولا دے یاد کرنے نے کنے جی میرے مالک تھن سلامت رکھے کریا بھی جے اے ذکر حسین دا ایتھو کچھ نہ کچھ لے کے جانا چاہیے دا عجیب بات ہے نبیوں سے تو ملا ہی نہیں ہن بندی یہ تھوڑی جداد دے آجے عجیب بات ہے نبیوں سے تو ملا ہی نہیں ملنگ میرے الویکھی عجیب بات ہے چاچا نبیوں سے تو ملا ہی نہیں میرے خیال سے تو کربلا گیا ہی نہیں اور صدقے جامع سردار ہوئے حد سلامت مہربانی چاچا عجیب بات ہے نبیوں سے تو ملا ہی نہیں میرے خیال سے تو کربلا گیا ہی نہیں اسی لیے تو علی پھر کوئی بنا ہی نہیں خدا کے پاس کوئی اور سیدہ ہی نہیں تھوڑیاں زندگیاں دراز ہو میں سردار بادشاہ راضی ہو میں اسی لیے تو علی مہربانی پھر کوئی بنا ہی نہیں خدا کے پاس کوئی اور بولو
سیدہ ہی نہیں نوے شیر آنکھواں غدیر خم کی مکسر سے مانگتا ہے سند غدیر خم کی مکسر سے مانگتا ہے سند تمہیں پتا نہیں گونگا تو بولتا ہی نہیں آئے ہائے سردار راضی ہو جاؤں تمہیں پتا نہیں گونگا تو بولتا ہی نہیں عجیب حاجی ہے کرب و بلا نہیں جاتا بابا جی ان تھوڑی جی دعا بھی کرے اتدادی دی ہے عجیب حاجی ہے کرب و بلا نہیں جاتا اور خدا کا اصل پتا تو اسے پتا ہی نہیں تھوڑی زندگی دراز ہو خدا کا اصل پتا تو اسے پتا ہی نہیں زمانہ آگ کے ماتم کا یہ اثر دیکھے زمانہ آگ کے ماتم کا یہ اثر دیکھے وہ جل رہا ہے جو اس آگ پر چلا ہی نہیں تھوڑی زندگی دراز ہو ایتھے کو نعرے دا رواج ہے جی مہربانی وہ جل رہا ہے جو اس آگ پر چلا ہی نہیں تنویر کبریا ہے سراپا حسین کا آجو بسم اللہ صلوات مالک دی عزت تلاوت فرما بسم اللہ مرتضی بھائی آجو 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 طبیعت سے ٹھیک ہے صحیح خیر سلامت امام زمانہ پاک سلامت رکھے میں پڑھا اچھا میں واہ دیر دا بیٹھا پہلے میں پڑھنا ہے تے پھر ہونا پڑھنا جے تے جے تسی واہ پہلے ٹائم نال میرے نہ بول پہ تو میں جلدی ممبر بھی چھڑ دیاں گا تے جے نہ بولے تے پھر کم تے پھسیا روے سو کیڑی گل لے تنویر کبریا ہے سراپا حسین کا 14 دی عزت دی قسم بندہ علیم ولی اللہ پردہ ہوئے سڑواندہ شیعہ ہوئے گر شیعہ دے پیدا ہویا ہوئے زندہ ہوئے جاگدہ ہوئے خون حرکت کریندہ ہوئے لیکن شرط اے ہے دودھ پیواندے ویلے شریف اما ڈسیا ہوئے پتر علی واجب ہوندہ ہے کی میں ہو سکتا ہے علیم ولی اللہ پڑھنا لا بندہ چپراوے میں کھے تنویر کبریا ہے سلامت جی سراپا حسین کا موسیٰ سے کہہ دو دیکھ لے جلوہ حسین کا اور انگلی تو کیا ہے کاٹ کے رکھ دیتی اپنا سر چہرہ جو دیکھ لیتی زلیخا حسین کا تو یہ نسل آباد ہو جامن جی کریم راضی ہو جامن یاد میرے سردار راضی ہوں قصیدہ شب عاشور دے چراغ تے تلاوت کرنا چاہنا سارے دا پروگرام ہے بہت بڑے باپ دا بیٹا بھائی مرتضی میرے کان پیچھو تشریف فرمائے اور سونے قصیدے پڑھنے والا بندہ تشریف فرمائے اے مرحب نو لمیاں پا ساڑی فرمائش تے قصیدہ انج بھی ہو جاندہ ہے لیکن میرا مزاج ہے جے تو سنے تو میں کلام پڑھا مالک دی عزت تے اور جڑا چراغ بھائی جان مالک نے فرمایا سی چراغ بجھا دے تے جلا دے وہ چراغ دیوا سی تو اڈی چپ دی قسمیں دیوا نہیں سی کیونکہ دیوے دے تھلے ہندیرہ ہوندہ ہے تے جندے کل ہندیرہ ہوئے وہ حسین دا نہیں ہوندہ ہائے ہائے سردار راضی ہو جاویں دیوے دے تھلے ہندیرہ ہوندہ پھر دیوا ہوندہ ہے تیل دا موتھاج تے جڑا موتھاج ہوئے وہ بھی حسین دا نہیں ہوندہ غور ہے میری گزارش تے اجازت ہوئے تو میں چراغ توحید تے کوئی چند شیر آنکھ دے میں نیاز حسین سارے دا پروگرام ہے اسے دیکھنے کے بعد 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 رکی کسے دے بال نو چھوٹا جیا نو وجہ وے نا تے ماں نو ہول پہ جاندے نے اینجی ہے یا نہیں شبیر دی عزت دی قسمیں تھوڑی ضرب آوے بندے پھڑن لگن ماں ڈک دین دی نہیں دو ہاتھ ہور وج لین دے ویکھی میرے علیہ پاسے کوئی 4 ہاتھ ہور وج لین دے جدو چنگی ضرب آ جاوے مانو ہول نہیں پہندے بلکہ خوش ہون دیئے اسے دیکھنے کے بعد اسے دیکھنے کے
مہربانی سردار دھیان نہیں دے میں بسم اللہ دیکھنے کروں کے بعد اسے دیکھنے کے بعد اسے دیکھنے کے بعد اسے دیکھنے کے 16 دے وچ 9 کروڑ بندہ ہو گیا کربلا وچ تہاڈی چپ دی قسمیں نبی تے فرشتے کڈ کے میڈیا رپورٹ دیتی سی کنے بندے ہو گئے جی 9 کروڑ بندہ کربلا دے وچ حج تے ہویا 40 لاکھ قابو کری زمین نو حج تے کتنے سہی 40 لاکھ کربلا کتنے 9 کروڑ منبر دی عزت دی قسم ہے حج تے ہن 40 لاکھ کربلا ہن 16 دے وچ 9 کروڑ جڑے حج تے 40 لاکھ ہیں انہاں روٹی پلیوں کھا دی آئی 9 کروڑ ٹکر حسین دا کھا کے پیادا اسے دیکھنے کے بعد اسے دیکھنے یہ سردار راضی ہو جا میں بادشاہ راضی ہو میں یا علی اسے دیکھنے کے بعد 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 اور آ گیا حسین سے لڑنے کے واسطے اور آ گیا حسین سے لڑنے کے واسطے اور آ گیا حسین سے لڑنے کے واسطے اب خود سے لڑ رہا ہے اسے دیکھنے کے بعد تھوڑیاں زندگیاں دراز ہو میں سردار راضی ہو جاویں میں لکھوری آکھاں سردار غازی بڑے رنگلا میں جی میں بسم اللہ کر رہا ہوں اسے دیکھنے کے بعد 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 اور آ گیا حسین سے لڑنے کے واسطے اور آ گیا حسین سے لڑنے کے واسطے اور آ گیا حسین سے لڑنے کے واسطے اب خود سے لڑ رہا ہے اسے دیکھنے کے بعد تھوڑی زندگی دراز ہوئے یا علی سردار راضی ہوئے جڑے بندے باہر کھلوتے نے حسین دا واسطہ جی اندر آجو تے یا پھر تھوڑی مرضی ہے میں یہ تے نہیں آکھ سکتا بھی باہر ٹر جاؤ تھوڑی مرضی ہے کوشش کرو اندر آ جاؤ صف تے مولا بیٹھے ہوندے نہیں یا نہیں تے وقت تو چنگا ہوندے جڑا امام دے کول بے کے گزر جاوے ہاں بندہ کربلا دی زیارت دا شوق رکھدا ہوئے امام پھوڑی تے بیٹھے ہون امام کولوں نہ باوے تے جالی چمن دی حسرت رکھدا ہوئے نہیں جڑا ذکر چاہے سخی کے ذکر وفا میں تو آ سکا تو نہیں پھر اپنے آپ سے خود پوچھ بے وفا تو نہیں یہ آ رہی ہے صدا بادشاہ کے پنجے سے ہمارا ہاتھ کٹا ہے مگر جھکا تو نہیں نصیریوں نے یہ ایک دوسرے سے کہا وہ سامنے دیکھو خدا کی گود میں سویا ہوا خدا تو نہیں اسے دیکھنے کے بعد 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 حج کتھے ہوندا ہے ذرا اونچا سننا کعبے چ حج ہوندا ہے تے الحاج بندہ کتھے ہوندا ہے اوتھے ہی ہوندا ہے اسے دیکھنے کے بعد اسے دیکھنے کے بعد اسے دیکھنے کے بعد اسے دیکھنے کے بعد ہن سرچا دیکھنے کے بعد کرب و بلا میں کعبہ بھی علیہ حج ہو گیا کرب و بلا میں کعبہ بھی علیہ حج ہو گیا کرب و بلا میں کعبہ بھی علیہ حج ہو گیا کعبے کا حج ہوا ہے اسے دیکھنے کے بعد جی نسل آباد ہو جاویں جے اے ہاتھ میں اٹھا جنا ہو میرے سرداروں کریم راضی ہو جاویں میرے بادشاہ راضی ہوں میں لکھوری بسم اللہ کھا
جی میں لاکھ باری بسم اللہ کا میرے کریم راضی ہو جاوین کریم دی عزت دی قسم ایک وری صرف ایک وری شاہی میرے مولا حسین دی قائم ہو جاوے اس تو بعد بھاوے میں مری جاواں اسے دیکھنے کے بعد اسے پھر دیکھنے کوئی کے فکر ہی نہیں شالا حسین بعد وصف ہوئے میرے سردار دی عالمین تے حکومت ہوئے بسم اللہ کرا اسے دیکھنے کے بعد شیر آنکھواں بھئی تگڑا تھی علی پرالا دیکھنے کے بعد اسے دیکھنے کے بعد چھ ماں کے شیر نے جو چہرہ دکھا دیا چھ ماہ کے شیر نے جو چہرہ دکھا دیا چھ ماہ کے شیر نے جو چہرہ دکھا دیا 9 لاکھ ڈر گیا ہے اسے دیکھنے کے بعد جی تھوڑی نسل آباد ہو جاوے مہربانی سردار کریم راضی ہو جان ابن یارا تو چلال کلندر بادشاہ راضی ہو میں تھوڑی زندگی دراز ہوئے اچھا صبح دے گرمی دے مارے تے بہ بہ کے تھکے ہوئے بندے بابا جی اینا بولن تے موجزہ ہے تے او تو میرے وال تسی ویکھے نے میرا خیال سامعین چ سب تو چھوٹے وال میرے نے تھوڑی نہیں گل کر رہا نہ ادھر دی کرن رہا ویسے والا والے دے وچ گل پہ کرنا کہ سب تو چھوٹے کدے نے جی میرے نے اج تھوڑا جہا رواج ہے کہ وال ہلن تے پھر بندے بول دے نے مولا تو سلامت رکھے ہاں ہاں ٹھیک ہے وال ہلن تے پھر بندے بول دے نے تے گھٹ والا والے نال بھی بول لینا چاہیے جے گل چنگی ہوئے تے اگر وال ساڈے تواڈے درمیان حائل نہ ہوون تے شیر ہو رکھا اسے دیکھنے کے بعد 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 زنجیر کی چھری سے کٹ جائے نا گلا زنجیر کی چھری سے کٹ جائے نا گلا زنجیر کی چھری سے کٹ جائے نا گلا یہ کون سوچتا ہے اسے دیکھنے کے بعد تھوڑی نسل آباد ہو میں زندہ باد سرداروں میرا کریم راضی ہوئے آباد رو بڑا مطمئنہ میں مطمئنہ بھئی ایڈا تھکیا بندہ ایڈا تھکیا مجمع اے نہ بولے تے بڑی گالے کیا رزقہ سے دعا کرا کیا وقتہ سے دعا کرا کیا ٹکر مکان گڈی کوٹھی بنگلے واسطے سے دعا کرا تیرے واسطے قیمتی دعا پیا کرنا شالا 12واں امام من لوے کے ریت ساڑی ہے چلا حسین نوستہ ویکھیں آو ایک میرے لپاس ذاکر مرتضیٰ بھائی جان ذاکر آدھے نے میں ادھر ویکھ میں نہ نہیں تیرا جدر دل لے نہ تو ادھر ہی ویکھ کان نہیں تھے دار گل کیڑی کرنا چاہنا اسے دیکھنے کے بعد اسے دیکھنے کے بعد حاضر شیعہ چپ روے نہیں ہو سکتا اسے دیکھنے کے بعد اسے دیکھنے بابا رئیس پیر ویکھی میرے لپاس اسے دیکھنے کے بعد اسے دیکھنے کے بعد آیا تھا کربلا میں خدا دیکھنے اسے آیا تھا کربلا میں خدا مہربانی دیکھنے اسے آیا تھا کربلا میں خدا دیکھنے اسے اب تک وہی کھڑا ہے اسے دیکھنے کے بعد تھوڑی نسل آباد ہو جانا سردار راضی ہو آباد رہو ایک تھوڑی جی ثانی ہور سن لو وہ اس کے بعد چند منٹ ذکر مصحب تلالے کو ٹائم دے ماں اجازت ہے سرداروں اوہی نسلی سڑاوے گا اوہی نسلی سڑاوے گا اوہی نسلی سڑاوے گا اوہی نسلی سڑاوے گا اوہی نسلی سڑا آپ ہی لکھی دینے تے آپ ہی پڑھی دینے میں نفی نہیں پیا کردہ جس ذاکر دا جس ازادار دا اگے ٹاکرا ہوئے میرا ویر ہے بڑا سونا پڑھنا لے کلب عباس علوی
اس اینڈ تے میرا قصیدہ پڑھیا ہے تے لین پہلی غلط پڑھی. پیر بن گئے وزیر بن گئے, نہیں وزیر نہیں بن گئے, وہ 70 پیر بن گئے امیر بن گئے جڑے مولا علی دے فقیر بن گئے. علی دی ولادہ انکار کر کے چنگے بھلے بندے خنزیر بن گئے ہیں. ہاں وہ وزیر بن گئے نہیں ہے, پیر بن گئے ہے. توجہ ہے سرداروں؟ دیکھی میرے پاس ہے او ہوئی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, قابو ہو میں بھائی, آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا. میں تا حق باطل دا جگ دنیا وچ آن با ہولڑ مچا چار خدا دنیا تے آئے ترے جھوٹے ایک سچاؤ بھالما پور پچھم چوں وچوں ایک اچھا ایک دے دردا سک بنوینا بن گئے راندا بچہ قدم خدا دی نام علی ساڈے لولو دے وچ رچا اچ کو نال علی دے بغض ہوے اوے خاص حرام دا بچہ. آہائی نسل سڈاوے گا, صدقے جاوا سرداروں ہر حلالی دا تجا ہے در ہے در ہے. آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, مہربانی. آہائی نسل سڈاوے گا. رکی رکی جیڑا بندہ حسین دی عزت تے بولے گا او ہوئی نسلی سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے میں گا. ادا ہے قرآن سارا علی دی سناوے جو ملا نہ مننے جلی کیا کرے ولی دی قبر اتے فتوے کفر دے جنا فیض پاویں ولی کیا کرے دنیاوی چمن وچ دتورے دا بوٹا جے پھول دے وے بدبو کلی کیا کرے دشمن علی دا قلعہ تیری ماتے حرامی جو ہویوں علی کیا کرے. آہائی نسل سڈاوے گا, مہربانی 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 سرداروں. آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا, آہائی نسل سڈاوے گا. بس حصہ ہو گیا. اکھ جانے تے شام دی تھکی ہوئی سین جانے 4 تو 5 منٹ دی ہور نوکری. جڑے رومن آئے بیٹھے ہو ان تھوڑا جورا کر دی یار. مستورات دے وچ جڑی شام دا سفر کر آئیے وہ دی حسرت مصائبے پہلی 70 پیاداں جو 36 شہراں دی تھکی ہوئی سین. بسم اللہ شالا ہائے قبول ہو جاوے. میں کیا کھائے 36 شہراں دی بولو تھکی ہوئی سین. اے لفظ میرے بزرگوں میں پڑھیا بدو ملی باوے چند شہراں کل تے ایک چٹی داڑی والے ازادار اٹھی کیا کیا فضل عباس انج نہ آکھ. میں کھیچا چکی میں آکھاں میرے پاس دے کیا دے انج آکھ جو 36 شہراں دی زخمی سین. بسم اللہ کو ڈھیر لگ دیئے. دھیاں علی دیاں راضیوں جتنا بھی تو تھکے آئے نا علی دیاں دھیاں تو چوکھا نہیں تھکیا. ہاں صبح تو بیٹھائیں تے تینوں اجازت جدو دل چاہے تو پانی پیا نائیں لنگر کھا نائیں اے سی پکھے اگے بیا نائیں. لیکن شبیر دی عزت دی قسمیں جنوں ویڑے چ ٹرن دا ول نہیں آندا 15 اذاناں ہکا موڑ تے سنیاں. مرحبا مرحبا. تھوڑی جی ہائی کرے دھیاں علی دیاں راضی میں بسم اللہ کرا. آباد رہو بڑا قریب تو ایک وین کرنے 5 سال نوکرانی رہیے ہندہ میری سین دی. چاچا کتنے سال؟ 5 سال. 5 سال دی سونی نوکری دے بعد علی دی رلی ہوئی تھی ہندہ دا دامن نپ کے تے رو رو کے کھڑیا دیے میں تیرے نال وعدہ پئی کرے نیاں تو شام قیام کر تے ملکہ شام ہو سین. تڑپ کے آدھیے بی بی دل نہیں منیندہ تیری جتی تو جدا ہواں. ماتمی حلقے دا ہون یہی لفظ سنیا جے دل نہیں منیندہ تیری جتی تو جدا ہواں پر تیرا امر توحید بی بی کچھ منگنا چاندیاں. علی دی دھی دی بے وس اکھیں وس پیاں تے رو کے وین کر کے آدھی رج کے مانگ ویکھ میری قطار بھیراں دی موجود. مرحبا مرحبا ہائے کر کے رو وہ دھیاں علی دیاں راضی میں بسم اللہ کرا. بسم اللہ چاچا دیاں دا پردہ ہوئی ویکھ میری قطار بھیراں دی موجود ہے تو رج کے مانگ تے میں ڈیواں. جداں بی بی آکھیا سی نا شام قیام کر
वत बीबी दे कदमां ते हथ रखे लफ्स रोवन वाला ही आहे कदमां ते हथ रख के ना आदि बीबी मखदूमा चोखा नहीं मंगदी इया कुछ मंगदियां तैं हुक्म कीता मैं शाम वेंदियां बीबी तैं दुआ कीती अल्लाह मैनू बख्ती देसी मातमी वेखे मेरे आले पासे बीबी वहन करके आदि मंगला इया कुछ चांदियां जदा हिंदा दिए मैनू अल्लाह बख्त दे दिता तू मेरी मेहमान बन से तू अल्लाह जाने केड़े ख्याल च बैठे तू मेरी मेहमान बोलो बन से रुनी अली दीदी ते वहन करके दिए हाँ हिंदा तेरी मेहमान तो बन सा पर तू मैनू सुझान दसन से बीबी किवें हो सकता है मेरी सरदार जादी आवे ते मैं ना सुझापा बीबी वहन करके दिए ना रुआ जेड़े वेले तेरे शहर दी मेहमान नवाजी तो मैं वलना है ना मैनू नाने दे शहर ही कबूल नहीं करना मैं बिस्मिल्लाह करा आबाद रो धियां अली दियां राजी उन्हें मुका देवां जदा टुरन लगी इस ना हिंदा ते मेरी सैन हिक सड मारिया हिंदा जी बीबी बीबी आदिए हिक वरी वाला हिंदा वली मखदूमा अमर फरमाओ बीबी आदिए एक गल याद रखी जड़ा शाम चाचा वेखे मेरे वाले पासे हाय तेरे वास्ते च करया जे जड़ा शाम अल्लाह बख्त देवी ना ते एक गल दा ख्याल रखे बीबी हुक्म करो बीबी आदि कदी कोई कैदी वेखे ते लापरवाही ना करे बिस्मिल्लाह करा जे तू थक पे है तो मैं इतना ही छोड़ देना फरमांदे कदी कोई बोलो कैदी वेखे ते ला परवाही न करें दो कदम पीछा हट के आदि बीबी कैद तां ओ होंदा है जिंदा कोई जुर्म होवे अली दी धी रो के वहन करके फरमे दिए ना रुवा कदई शरीफां ते गुरबत आवेंदी मरहबा मरहबा रोमन दा पता तेन कब्र च लगसी जड़ा नकी रहन सवाल करे सड़ना पासे नालो आवाज आसी आराम नाल पुछो मेरियां धीयां दे बुरके को रोंदे रहन सदके हो जावा मुकानी लोगों जड़े वेले लफ्स आख्या मुका देवा वस पई नौकरानी मैं क्या खे वस पई नौकरानी ते उजड़ गई है अब्बास दी गैरत मैं बिस्मिल्लाह करा हिंदा अपने मकाम ते बख्तां च हा उन्नू अली दी थी शाम दे सफर न तुर पई एक वेला ही जे आ गया बख्त दे अरूजन या हिंदा एक डराकला ख्वाब डिठा तड़पिए ते उतबा नौकरानी को बुला क्या दिए जल्दी करीब आ एक ख्वाब डिठाए मैं राती कुनीयत हुसैन दी आई मेरी सैन वादा कीता ना हिंदा तेरे वतन आसा ते हिंदा ख्वाब डिठा दी कुनीयत हुसैन दी आई ते रोंदे मलाइकान बाजार दे माहौल दा पता कारा जड़ा तैयार ते मैं एक वहन आखा बाजार दे माहौल दा पता कारा जड़ा उतबा आई इस ना उतबा दिए मैं डिठाए कुछ औरतां जड़ियां पत्थर मरेंदियां ते जड़ा पत्थर अली दी धी दे सर दी जीनत बनाए ना वत सांगे आले सर दे पासे देख के ते रो के वहन करके आदिए हुसैन पढ़ कुरान मेरे सर दा खून बंद नहीं पिया होंदा मरहबा मरहबा चाचा धियां दा पढ़दा सलामत बिस्मिल्लाह का पढ़ कुरान मेरे सर दा खून बंद नहीं पिया होंदा जड़ा ये माहौल डिठा जल्दी दे नाल उतबा वापस वलीए मालकन पूछे आए देर क्यों लाई आई आदिए मैं बीमार देख आई आदिए बीमार आंदे रांदे आदिए पहला मरीज नबी पानी रोंदे आए न कैदी रात रोंदा आदिए मैं तो नहीं सुनिया कोई रात रुना होवे आदिए मंजरी ना लोयो खावे खाइया एक रस्सी आई ते गल सतारा है न आदिए वडियां टुरदियां न छोटियां झण पौंदियां न आदिए एक कैदी दी भेण आई जिंदे कन्ना चो खून आई जेंदे रुखसार जख्मियां है नादी वदिया लाडे वो मैं गाजी दी धिया अल्लाह गवाए हिंदा दिए मैं तो नहीं सुनिया जो कदी औरत जेवर पाए होवेन
اللہ گواہ ہے ساڈے علاقے دا دوست میرا پولیس ملازم ہے صفدر دا نام ہے میں سوال کیتا میں کیا بھائی صفدر اگر عورت جرم کرے تے سزا کیڑی دین دے ہو آدھے فضل عباس کسے محلے علاقے ملک دا قانون نہیں عورت باویں قتل کیتے ہوئے عورت کو کڑیاں نہیں پائیاں ہوئے دیا میں ہاتھ نہ پیا میں کیا مل دسا کیڑا جرم آئی بھرائی نو مارے آئین او زیوری بھائی ودی آئی آدھی ودی جی صدقے بابا نوکرا اللہ گواہ ہے جڑے ویلے سپاہی ٹرے آئے یزید کو آدھے تڑی بیوی کھڑی آدھی ہے میں قیدی ویکھنین کتے دا بچہ آدھے بازار بند کرا وہ میری غیرت دا مسئلہ ہے اللہ گواہ ہے جھنڈیر صاحب فردوسی پاکستان او فرمیندن بانی دے کیتے لگیاں کناتاں حریر دیاں مٹی اتے بے گیاں بھینی شبیر دیاں اے آدھلیں جڑے ویلے ہندہ ٹریے قید خانے دے دروازے تے سجا دے قید خانے دے اندروں علی دیاں دیاں بے گیاں ہندہ ہاتھ ودا کے آدھیے بیمار میڈا سلام ہوئی سیدہ دے ہندہ میڈا سلام ہوئی آدھیے قیدی مانگ کے دے وہاں سیدہ دے ایک وری سلام ولا دے آدھیے قیدی لگ دے سلاماتو سکدہ ودائیں سیدہ دے ہندہ تیرے سلامہ دی لوڑ نہیں جڑی تیرے ہاتھ مندری ہے آوازاں دی میرے بابے غریب دیئے ہندہ دیئے لہا دے وہاں سیدہ دے مندری نو ناروں دائیں دے نال میرے بابے دی انگلی جی بابا میں نوکرا اللہ گواہ ہن ہندہ شان انداز نال ٹریے ہتھا ایک سونے دے دے ورائن ہاتھ ودا کے آدھیے قیدن بول تیرا کیڑا وطن بی بی دوین آیا وطن مدینہ اچھا رنیے حقل مار کے آدھیے چوکھا وڈا مدینہ محلہ کیڑائی بی بی آدھیے جڈا روزے دی چھانڈل دیئے ساڑی حویلیے چاندیے رو کے آدھیے میں سجان گنائے تو علی دی دیئے اللہ دنات ڈسا غازی کے نٹور گی آئی راج رنی علی دی دی رو کے آدھیے ہندہ ان گلے نہ دے میرے مک گئے ماں نبی راما دے او جڈا شام